بربادی دا ایک اور رنگ بھی آ گیا کہ ایسا سب کچھ لینا ہے دین قرآن جڑا نا یوٹیوب تو لینا ہے تو یوٹیوب تے انج دے مسخرے آ گئے نے وہ تباہی بولی جاندے نے نویں نویں یوٹیوبر محقق آ گئے تو پتہ ہے انہاں دی شعبدہ بازیاں دین انہاں کول نہیں لینا اچھا انہاں دی ہر گل بھی جھوٹ نہیں بہت ساری گلاں انہاں دی ٹھیک بھی نے کہ جدو اساں جاہل لوگاں نو بطور بابا پیش کریں گے کمینے تے جاہل لوگاں نو جڑے درباراں تے قابض نے اساں انہاں نو بناواں گے جناب ہے ساڈا فلانا بابا ہے پہنچی والا کرنی والا ہے انہاں نو سامنے رکھ کے پھر رزلٹ کی نکلدا ہے کہ او وڈیاں نو بھونک دین ہن جیڑا سجادہ نشین اپنے پیو دا عرس جیسا مقدس سلسلے دا اہتمام کرے تے دربار تے کنجر تے خسرے نچاوے تے اگو وہ بابا بھی کہلاوے تے او پھر ایو جڑے جونیئر مردے نے جڑے ایک ایک مرلے دے کوٹھے چ بیٹھ کے کہہ رہے نے اسا بابے نو نہیں مندے ایہو جے بابے نو تے اساں آکھنے تو بھی آ تے نال مل کے انٹرپریٹ کریے تے انہاں بابیاں نو ہاتھ پاون تو پہلے سوچ لے وڈ کے مرنی جنہاں بابیاں نے سانو محمد عربی دا دین پہنچایا اگلے دن سب ویکھیا مولانا طارق جمیل صاحب نو مل رہے سی گوڈیاں نو ہاتھ لا کے تے مولانا طارق جمیل صاحب خود آندے نے میں لہنگا سنگھ دی اولاد ہی چواں آندے ساڈا وڈا سکھ آئی تے او سکھ ہی چوں نو ساڈے وڈے نو اونے جناب والا دین خواجہ غریب نواز نے پہنچایا مطلب ہن ایو جے بزرگاں نو بھی پتہ ہے کہ او جڑے بابے ہن تے ہن جدوں ساڈے کوئی جاہل لوگ بیٹھ کے آکھن گے ساڈے بابے تے توتیاں وجا کے دین پھیلایا توتیاں نال دین نہیں پھیلایا جنہاں دے وڈ کے توتیاں نال دین پھیلایا انہاں نو جو چبل بابے مبارک ہون ساڈے بابے نے الحمدللہ چل دیاں پھر دیاں آندیاں جاندیاں رب دا قرآن پڑھ کے مصطفیٰ دا دین اس واسطے وہ جڑی گل کر دینے یہ سوال نال تسی ٹھیک آکھنے ہیں بھئی جڑے جاہل نے لیکن مطلق کوئی انکار کرے تو پھر دسو بھئی اللہ نے کتاباں بھیجیاں تے کتاباں کینوں دیتیاں بندیاں نو او بندے ہی اللہ نے کائنات وچ بھیجے او بندے کتاباں لے کے آئے یعنی کتاب دا علم پریکٹیکلی تے بندیاں نے دینا ہے نا تے او ایسی مقدس شخصیات دا انکار کرنا اے ادو ہوندا ہے جدوں بندہ شعبدہ باز تے جاہلاں نو ویکھ کے انہاں نو سامنے رکھے ہن جڑا بندہ کوئی مفتی عزیز الرحمان دی بدکاری نو ویکھ کے مفتیاں نو بھونکنا شروع کرے اساں کہ تو مفتی عزیز الرحمان ویکھیا مرے مفتی منیب الرحمان بھی ویکھے ہن جڑا مولوی فضل الرحمان صاحب دی سیاست ویکھیا اساں کہ وڈ کے مرنی تو فضل الرحمان صاحب دا وکنا ویکھیا تو بابا خادم حسین رضوی دی جُتی نو ویکھ جنوں کوئی نہیں خرید تو قائد ملت نورانی نو ویکھ او دی وجہ کہ ظاہر ہے اس حوالے نال تے پھر او جدوں گل کرن گے اسی اودوں ڈک سکنے ہیں جدوں سانو پرکھ ہوئے گی ساڈے واسطے ضروری ہے پرکھ کرنا اصلی تے نقلی تے اصلی تے تسی ویکھو نا او جڑا نے نا بھئی او ساڈے وچ ڈھیر سارے نقلی ہیں تے نقلی ہوندے اوتھے جتھے اصلی ہوویں نقلی اوتھے ہوندے جتھے ہن تواڈے وچ کوئی بندہ 10,000 دا نوٹ لے کے مریم والے جاوے ہر دکان تو لیتر کھائے گا نا جیڑا مرضی سونا بنا جاوے انہیں کہنا بے وقوفا پاکستان دی گورنمنٹ نہیں بنایا تو کدھر لبی پھرنا ہے تے 5,000 والے نوٹ دا بھویں جنوں مرضی دال آ لئیے کیونکہ ہے موجود اس واسطے جی میں دکاندار واسطے ضروری ہے کہ وہ پہچان کرے اصلی تے نقلی نوٹ دی ایویں ایماندار واسطے ضروری ہے کہ وہ پہچان کرے اصلی تے نقلی ولی دی نقلی ولی ہوئے جی دی کوشش ہے حکم زرداری صاحب نال جپی پہ جائے عمران خان صاحب نال پہ جائے فلانے نال پہ جائے سردار نال نمبردار نال انہوں ویک کے دین بدل دے وے انہوں ویک کے شریعت تے کمزوری موقف بکھا جاوے او نقلی پیرے جیس آستانے تے بیٹھے ہے نقلی تے جیڑا بھامیں جھوپڑی اچ بیٹھے تے بھامیں نکی مسجد اچ بیٹھے تے بھامیں کسی مسلح تے بیٹھے جدو بات حضور دے دین دی آوی تے ڈٹ جائے تے کھڑا ہو جائے اے دا مطلب ہے او اصلی ولی ہے اصلی ولی حضرت میرے علی پاک دی صورت چوے امام احمد رضا دی صورت چوے قمر الدین سیالوی دی صورت چوے مجاہد ملت نیازی امام نورانی دی صورت چوے یا پھر حضرت امیر المجاہدین امام عظیمت بابا رضوی